بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعد اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قال اللہ تبارک و تعالی عز وجل فی محکم کتابہ و مستند خطابہ بسم اللہ الرحمن الرحیم تبت یدا ابی لہب و تب ما اغنا عنہ مالہ وما قصب سیصلی نارا ذات لہب وامرته حمالة الحطب في جيدها حبل من مسد صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين۔ سلام بحضور خیل الانام۔ تواڈے سامنے سرنامہ کلام دے وچ سورہ مسد تلاوت کیتی ہے۔ ایک میں اس دی روایتی تفسیر تواڈے سامنے پیش کرتا تے پھر ایک انتہائی غیر روایتی تفسیر۔ سورہ مسد اس رسی نو آندے جیڑی کھجور دے ریشیاں نال یا کھجور دے پتیاں دے نال بنی ہوئی ہوے، جنوں اردو دے وچ مونج آندے، مونج دی رسی۔ مکی سورہ ہے، 5 آیتاں ہیں، 29 لفظ ہیں، 81 حرف ہیں تے 111ویں سورہ ہے۔ ہر حساب نال سورت طاق ہے، جفت نہیں۔ جفت وہ عدد ہوندے جڑے 2 تے تقسیم ہو سکے، طاق وہ ہوندے جڑے کلے ہوں جڑے تقسیم ناقابل تقسیم ہوں۔ یہ پوری سورت ناقابل تقسیم ہے۔ 111واں نمبر سورت، 5 آیتاں، 29 لفظ، 81 حروف۔ یہ کیوں ہے؟ اسی اج اس کا کھوج لامنا ہے۔ تو ظاہر ہے کھوج جس ویلے لاؤ تو روایت تو ہٹنا پوندا ہے۔ پہلے میں ذرا روایتی تھوڑا جہا بیک گراؤنڈ دس دیں میں اس سورہ دا۔ یہ واحد مقام ہے قرآن دا کہ قرآن نے کسی دا نام لے کے دشمنان رسول دے وچوں کسی دا نام لے کے انہوں عذاب دی وعید سنائی ہے۔ تے واحد میاں بیوی ہیں ابو لہب تے ام جمیل کہ جنہ دونوں نو اللہ تعالیٰ نے خبردار نہیں کیتا، تنبیہ نہیں کیتی، انہاں دے انجام تو آگاہ کیتا۔ تبت یدا ابی لہب و تب، ٹوٹن ہاتھ ابو لہب دے۔ یہ کیوں آکھے ہے یہ میں انہیں سمجھا دینا، لیکن پہلے لفظ تب نو سمجھ لو۔ ان مختلف آراء ہیں، جڑے لسان العرب دے ماہرین ہیں انہیں جو بہت بڑا نام ہے علامہ رقیب، جنہ دی کتاب ہے مفردات۔ انہوں نے لکھا ہے کہ تب دا مطلب ہے مسلسل خسارہ، مسلسل نقصان۔ لیکن علامہ تبری جڑے اہل سنت دے بہت بڑے محقق، مورخ تے بہت بڑے لسان العرب دے عالم گنے جاندے ہیں، انہوں دی کتاب ہے مجمع البیان۔ انہوں نے تب دا مطلب یہ لکھ دے کہ ایسا خسارہ جڑا کسی دا ککھ نہ چھڑے۔ بعض نقصان ہوندے ہیں کہ لاکھ روپیہ تسی انویسٹ کیتا ہے، 80,000 نقصان ہو گیا، 20,000 تا بچ گیا۔ علامہ تبری یہ لکھ دے ہیں کہ تب وہ خسارہ ہے کہ جن دے وچ سب کچھ ڈوب جاوے، کچھ بھی نہ بچے۔ اللہ تعالیٰ فرمائندا پہ ککھ نہ روے ابو لہب دا، اندا سب کچھ برباد ہو جاوے۔ تے بعض لسان العرب دے وچ جویں القاموس الوحید ہے، انہوں نے یہ لکھے ہے کہ تب تو مراد ہے کٹنا، کیونکہ جس ویلے بندے دے ہاتھ کٹی جاویں تو اس تو بعد ان ہاتھاں نو استعمال نہیں کر سکتا۔ اس پر اللہ فرمائندا پہ تبت یدا ابی لہب و تب، ابو لہب دے دوویں ہاتھ کٹی جاویں۔ ما اغنا عنہ مالہ وما کسب، جو کچھ اس نے کمائی کیتی ہے بھاویں بچیاں دی شکل وچ، بھاویں زمیناں دی شکل دے وچ یا مال دی شکل وچ، اس نے اس نو کوئی فائدہ نہیں دیونا، اس دی جان نہیں چھٹنی انہاں بچیاں دی وجہ تو، اولاد دی وجہ تو یا مال دی وجہ تو۔ سیصلی نارا ذات لہب، میں نے عربی دے وچ ہی ترجمہ کرے سا کیونکہ جڑی میں غیر روایتی تفسیر کرنی وہ ہو نہیں سکتی۔ پھر سیصلی
سین جڑا ہے کسی چیز نو جلد کرن واسطے، مزار قریب دا سیغہ ہے، بہت جلد پہنچ جاسی، نارن اگ، ذات لہب، ذات لہب، لہب آندن شولے نو، غیر روایتی ہوگی نا، بہت جلد اگ پہنچ جاسی شولے دی ذات نو۔ ہن ابو لہب دا اصل نا عبد العزا ہے، عزا نام دا ایک بوتا ہے جس نو خدا مندے آئے، یہ اس دا پرستار ہے، اس دی نسبت دے نال دا نام عبد العزا رکھا گیا۔ انہوں ابو لہب کیوں آکھیا جاندہ ہے؟ مورخین دے دو قول ہیں، بعض دے مطابق انہوں ابو لہب نے مزاج دی وجہ تو آکھیا جاندہ ہے کہ مزاج دا اتنا ایک کڑوا ہے، ہر کسی دے گل پہ جاندہ ہے، راہ چل دے ہر کسی نے لڑ پمدا ہے، اس پر لوگوں نے آکھیا ابو لہب کہ اے اگ دا پیو ہے، شولے دا پیو ہے، تے بعض نے آکھیا کہ یہ جڑی گلاں ہیں بڑیاں سرخ ہیں، قریشی سرخی مائل رنگت رکھتے ہیں، جنہیں ساڈے بھی بعض لوگ ہوندے ہیں گلاں جو لگدا خون نکل جاسی، بڑی سرخی مائل ہیں دیاں گلاں ہیں تے جنہاں دا رنگ شولے نال ملدا ہے، شولا لال ہوندا ہے نا، اس دی نسبت نال بعض مورخین دے مطابق انہاں نام ابو لہب رکھیا گیا۔ ہن کیوں اتنی شدید نفرت اللہ نو ہے ابو لہب دے نال تے اون دی بیوی نال؟ سیصلا نارن ذات لہب، بہت جلد ان قریب پہنچ جاسی اگ ابو لہب تک، وامرتہ حمالۃ الحطب، تے اس دی عورت یعنی اس دی بیوی، اللہ نے بیوی بھی نہیں آکھیا، وامرتہ اون دی عورت حمالۃ الحطب جیڑی لکڑیاں دا گٹھا سر تے چا کے پھر دی ودی ہے، فی جیدہا حبل من مسد، ان دی گردن دے ہیٹھلے حصے دے وچ ان قریب مونج دی رسی، کھجور دے پتیاں نال وڑی ہوئی رسی اسی، انہیں بڑی شدید زبان ہے، بندہ حیران ہوندہ ہے کہ پروردگار جڑا رب العالمین ہے، جس دا رسول رحمت للعالمین ہے، اور رب العالمین رحمت للعالمین تے ایک سورہ نازل فرمائندہ پہ ہے، ان دے جتنی شدت کیوں ہے؟ ان دے واسطے تھوڑی جی تاریخ مختصر اسن 5-10 منٹ دے وچ ذرا کردار ابو لہب دا تے ان دی بیوی ام جمیل دا تواڈے سامنے واضح کرنا چاہنا کہ کیوں پروردگار نے اتنی شدت دے نال اس دا انذار کیتا ہے، اتنی شدت دے نال اس نو جھڑکیا ہے ابو لہب نے۔ ان دی وجہ ہے کہ جتنے بھی دشمن ہیں رسول دے، انہاں دے وچوں ابو جہل، ابو لہب بڑے بڑے دو نام ہیں۔ یہ ابو لہب حضور دا چچا ہے تے ہمسایا ہے، حضور تے دے گھر دے وچ صرف ایک دیوار چھوٹی جے 2.5-3 فٹ دی اون دا فاصلہ ہے، تے بڑا اندا حضور دے نال پیار ہے، بڑا قرب ہے، تا وقت کہ حضور نے نبوت دا اعلان کیتا، ذوالعشیرہ دے موقع دے وہی نازل ہوئی، وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ، اے رسول اپنے قریبی رشتہ داراں نو تنبیہ کرو، انہاں نو ہن خبر دے دیو۔ حضور نے حضرت ابن عباس دے مطابق حضرت علی نو بھیجیا کہ اپنے سارے رشتہ داراں نو، قریبی چاچیاں نو، جڑے بھی حضور دے قریبی خونی رشتہ دار انہاں نو بلایا، کہ حضور خود صفا پہاڑی دے اوتے چڑھ گئے۔ وہ جس ویلے سارے آ گئے، انہاں چ ہن رواج جی میں عرب دا ہے، جڑے خود نہ آ سکتے انہوں نے اپنے نمائندے بھیجے، لیکن ابو لہب خود آیا، سب آ کے کھڑے ہو گئے، تو حضور نے فرمایا کہ اگر میں آکھاں کہ ایک فوج آ گئی ہے وادی دے وچ میری پچھلی پہاڑی دے ہیٹھاں میں ویدا پیا، وہ تواڈے تے حملہ کرنا چاہندی ہے، حالانکہ کوئی خطرہ نہیں تانوں حملے دا، اگر میں آکھاں تو کیا من لئی سو؟ ابو لہب نے فوراً آکھیا کہ تیری زبان جو اساں سوائے سچ دے کچھ بھی نہیں سنیا، یہ ممکن نہیں کہ تو جھوٹ بولے، ساڈی اکھاں بھی اگر نہ ویکھیں تے تو آکھ دے میں کہ کوئی فوج آ گئی ہے جڑے ساڈے تے حملہ کرن لگی ہے، سانو قبول ہے تیری گل۔ اس ویلے حضور نے فرمایا اگر یہ گل قبول ہے، بغیر ویکھے مندے پیو، قولوا لا الہ الا اللہ تفلحوا، آکھو اللہ ایک کے، تواڈے سارے بت جھوٹے ہیں تے فلاح پا جاؤ۔ جس ویلے اس نے سنیا تو اس نے آکھیا تبت یداک، وہ تیرے ہاتھ ٹوٹن تو اس پر سانو بلایا، وہ دے جواب دے وچ اللہ آندا پیا تبت یدا ابی لہب و تب، یہ ابو لہب جڑے ہاتھ ٹوٹن دا آندا پیا تے اس نے دوویں ہاتھ حضور نو مارن دی کوشش کیتی،
اللہ آندا پہ کہ جیڑے اس نے ہاتھ مارن دی کوشش کی ہے نا تے جیڑا اس نے آکھیا ہے کہ تیرے ہاتھ ٹوٹن ان دے ہاتھ اسی توڑے سائے. اتنی سخت دشمنی آئی. عجیب واقعات ہیں, دل بھی نہیں کرتا سنامنے, صرف ایک دو واقعات سنامنا چاہنا کہ تاکہ پتہ لگے کہ اللہ نے اتنا سخت رویہ کیوں اپنایا اس بندے دے بارے. ایک روایت دے وچ آندا ہے کہ ایک بازار لگدا ہے عرفات دے قریب جنوں بنو مجاز آکھیا جاندا ہے. اے ایک عارضی بازار جی میں ساڑھے تھے لوگ آندے نا خانہ بدوش تے بازار لا لیندے کچھ دنوں واسطے, عرفات دے میدان دے نال بازار لگدا ہوندا ہے. ایک راوی آندے ہیں کہ میں ویکھیا کہ ایک بندہ ٹریا جاندا ہے تے دوے بندے نے ہاتھ دے وچ وٹے پکڑے ہوئے تے اودے پیراں تے مریندا پیا تے اس بندے دے پیراں دے وچوں خون رسدا پیا لیکن اس بندے نو کوئی رحم نہیں آندا پیا, اے پھر بھی وٹے ماری جاندا. آندا میں پوچھا کہ یہ کون ہے بندہ جن دے پیراں جو خون باندا پیا؟ انہوں نے آکھیا دا نام محمد یتیم ہے تے اے اس نے نبوت دا اعلان کیتا ہے. تے اس نے آکھیا وٹے مارن والا کون ہے؟ اس آکھیا اوندا چچا ہے, یہ اوندا چاچا ہے. یعنی تسی انتہا ویکھو, عجیب و غریب بندہ ہے, عجیب و غریب بندہ. ہر وقت حضور دے خلاف منصوبہ بندی, ہر وقت حضور دے خلاف افواہاں دا بازار گرم کرنا. بلکہ جڑا اللہ نے فرمایا نا سیصلا نارن ذات لہب, بہت جلد اگ پہنچ جاسی ذات ابو لہب تک. ان دا انجام بھی بڑا بھیڑا ہویا, بہت بھیڑا ہویا. ایک لمبی روایت ہے کہ غزوہ بدر دے وچ شامل نہ ہو سکیا, ان جگہ تے اس نے اپنا نمائندہ بھیج دیتا, بیمار ہے یا ڈرپوک آئی, دونوں چوے کم آئی, نہ گیا. پتہ لگیا کہ ہار گئے قریشی. ابو سفیان دے گھر آیا, ابو سفیان نو آنکھن لگیا بھی تسی ہرے کیوں؟ ابو سفیان نے آکھیا کہ کوئی سمجھ نہیں آمدی, طاقت بہت زیادہ ہاسے نہ کو ابھی جنگ جو بھی بہت بہتر ہاسے. جس ویلے جنگ ہوئی ہے نا تو کچھ گھوڑ سوار میں ایسے ویکھے کہ لگدا آئی کہ زمین تے آسمان دے وچ پوری جگہ انہوں نے بھری ہوئی. باقیاں نال تا اسی نبڑ لوی ہے, انہاں نال نہیں نبڑے گئے, تاں ہار گئے. اس ویلے ابو رافع نا دا ایک غلام جڑا حضرت عباس حضور دے چاچا حضرت عباس دا غلام آئی, اس نے ہاتھ کھڑا کیتا. اس نے کہا میں دسوں گھوڑ سوار کون آئے؟ ابو لہب نے کہا دس. اس نے کہا اللہ دے فرشتے آئے جڑے حضور دی مدد واسطے بدر اترے آئے. جس ویلے اس نے سنیا نا تو اس نے رکھ کے مکہ اون دی نک تے مارے, انہاں نک ٹوٹ گیا. اس نے چایا ابو رافع نو اپنے کندھیاں تے پٹک کے زمین تے سٹیا تے پھر سینے تے چڑھ گیا تے دوواں ہتھاں دے نال اونوں مکے مارنے شروع کر دیتے. اس ویلے حضرت عباس دی بیگم ام فضل رضی اللہ تعالی عنہ ایک موٹی لکڑ پئی آئی, او انہاں نے چائی تے پچھوں آ کے سر چوندے ماری. آکھن لگے ایک مظلوم غلام نو کلا ویکھ کے ظلم کریندا پیا, تینوں شرم نہیں آندی؟ اس دے نال اوندا سر پھٹ گیا, سر پھٹ گیا, بے ہوش ہو گیا. گھر چا کے لے گئے, اون دے سر دے وچ انفیکشن شروع ہو گئی. جڑا اللہ آندا پیا سیصلا ذات النار لہب, سیصلا نارن ذات لہب کے بہت جلد اگ پہنچ جاسی. انہوں انج لگدا آئی کہ میرے اگ لگ گئی ہے. کوئی وائرس ایسے آئے تے اتنی گندی بو آمدی آئی کہ اون دے گھر والے نے اون دے قریب آمنا چھوڑ دیتا. بخار چڑھ گیا, عجیب گندی ناگوار بو آوے تے ہر ویلے انہوں لگے کہ میرے سر دے وچ اگ لگی ہوئی. اسے دے وچ 15-20 دنوں دے وچ کرب دے وچ او مر گیا. جس ویلے مر گیا اپنے گھر دے کمرے دے وچ اتنی بو آئی کہ ان دے اپنے بچے ان دی اپنے گھر والے گھر تو نکل گئے. 3 دن لاش ایویں پئی رہی. آخر مزدور بلائے گئے, کچھ بدو, انہاں نو دگنی تگنی مزدوری دا لالچ دیتا گیا کہ ابو لہب نو دفناؤ. انہوں نک تے تے رومال لپیٹ کے مسے انہاں نے چایا, ایک کھوتے دے تے رکھیا تے اینو دور لے گئے. انہوں نے آکھے دور جا کے کدائیں نو دفناوے آئے. اتھے جا کے انہوں نے میدان دے وچ انہوں سٹیا. ہن غسل دیونا آئی, غسل دیون دے واسطے بھی قریب نہ جا سکے. انہوں نے بالٹیاں لیاں خوہ وچوں بھرن تے دوروں 15-20 فٹ تو. ویکھو نا میں دسیندا پیا کہ اللہ نے اگر نفرت دا اظہار کیتا تو کوئی وجہ ہے. دوروں پانی سٹن
ہوں جس ویلے پانی سٹی گیا تے مزدور اتنے تھک گئے ہیں وہ بالٹیاں بھر بھر کے انہوں نے آخیا ہوں قبر کھودن کی سارے کو سکت کوئی نہیں. انہوں نے پتھر لے کے اندر اتنے رکھنے شروع کر دیتے. تو پتھر کا جس ویلے ڈھیر بن گیا تے ان کی لاش لک گئی. اے قبر بنی ابو لہب دی. وامرأتہ حمالۃ الحطب تے ان دی بیوی جہے سر دے اتنے لکڑیاں دا گٹھا چائی بدی. روایات دے مطابق یہ جڑی ان دی بیوی آئی ام جمیل ابو سفیان دی بہن ہے, سگی بہن ہے ابو سفیان دی. تے اس سارا دن جڑی کنڈیاں والی جھاڑیاں ہوندیاں نا, جڑا اللہ آندا پیا نا حمالۃ الحطب, سر تے لکڑیاں چائی بدی ہے, یہ سارا دن جھاڑیاں کٹھی کردی آئی, انہیں جو کنڈے چندی آئی تے رات نو آ کے حضور دے دروازے دے اوتے مٹی دے وچ لا جاندی آئی تاکہ صبح جس ویلے فجر واسطے حضور اٹھدے آئیں یا حضور دے بچے چھوٹے چھوٹے اٹھدے آئیں تے منہ اندھیرے جس ویلے باہر نکلدے آئیں تے انہاں دے پیراں وچ کنڈے پٹ جاندے ہیں. تے انہاں کام میں آئی کہ سارا دن ویندی رہندی آئی. بی بی خدیجہ نے ہانڈی چڑھائیے, بی بی خدیجہ کدائی گہن بھج کے آمدی آئی, دیوار ٹپدی آئی, غلاظت وچ پیندی آئی, دیج کی تے واپس بھج جاندی ہے. کئی دن حضور دے بکھے گزر گئے اندی اس حرکت تے کہ ام جمیل آئیے, غلاظت اس نے پائیے ہانڈی دے وچ تے نکل گئی ہے. کوئی گل نہیں, انہوں برہان دے آپ چپ کر جاسی, انہوں بھی سنن دے وہ بھی روندہ پیش ہوتا کہ کی ہو جائے انسان انسان نال کی کر دے. حضور ایک دن صبح حضور دے بچے نکلے تے انہاں دے پیراں وچ کنڈے, حضور دے پیراں وچ کنڈے, دیجکی دے وچ غلاظت, حضور بیٹھے ہیں, حضور دی اکھاں وچ ہنجو ہیں, دنیا دا سب کول بڑا صابر تے کنڈے کڈھیندے پین تے آندے پین کس قسم دی ہمسائیگی ہے, اے کس قسم دی انسانیت ہے, اے کس قسم دا شہر ہے, ہمسایاں نال اے سلوک. ایسے عجیب و غریب لوگ, چاچا ہائی سگا, حضور دا ایک بیٹا پیدا ہویا وفات پا گیا, دوسرا بیٹا پیدا ہویا وفات پا گیا. جس ویلے وفات پائے نا ابو لہب اپنے گھر تو نچدے ہوئے نکلیا تے چیخ چیخ کے آکھن لگا ہوول ابتر, ہوول ابتر. او گیا بے نام و نشان گیا, اوترک گیا مصطفیٰ. قرآن نے اتوں سورت لا دیتی ان آتینک الکوثر فصلی لربک وانحر ان شانئک ھوال ابتر. جیڑا آندا پیا نا تو اوترک جاندا پیا, اے اوترک جاسی. اج سادات پوری دنیا وچ پھیلے ہوئے تے ابو لہب دے پتراں دا کوئی نام و نشان کوئی. ایسے منحوس ہیں میاں بیوی ہیں, ایسے منحوس کہ حضور نو بخار ہو گیا, 3 دن حضور تہجد واسطے نہ اٹھ سکے. صبح صبح حضور کو لائی ام جمیل تے آکھن لگی 3 دیاں دا تیرا شیطان معاذ اللہ, اللہ دا نام 3 دیاں دا تیرا شیطان نہیں ویکھیا, وہ تینوں چھڈ تے نہیں گیا. حضور تہجد تے نہ اٹھ سکے, آکھن لگی 3 دیاں دا جے خدا دی نماز پڑھدا ویکھیا نہیں, کدائیں چھڈ تے نہیں گیا تینوں. اتو قرآن اسے ویلے لتھا ما ودعک ربک وما قلی, نہ تے تیرے رب نے تینوں چھڈیا تے نہ ہی ناراض ہویا. اس بدبخت عورت دی گلاں نہ سن. یعنی میں تانوں ایک پس منظر دیندا پیا, بیک گراؤنڈ دیندا پیا کہ انہاں دوویں میاں بیوی نے کیتا کی. پھر ان دے نال کی ہویا, فی جیدھا حبل من مسد. مورخین دے مطابق کہ میاں بیوی بہت پیسہ آئی ابو لہب کو تے ام جمیل کو تے بہت کنجوس ہیں. یہ جڑا کھانا پکائندے آئے نا, جب اللہ تعالیٰ فرماتا ہے نا وامرأتہ حمالۃ الحطب, ایکوں دی تفسیر یہ ہے مورخین دے مطابق کہ اتنی کنجوس آئی ام جمیل کہ خاون دی کمائی چو کھانا نہ ہی پکائندی, سارا دے جنگل چو لکڑیاں چندی آئی, وہ لکڑیاں ویچ کے آٹا لیندی آئی تے ان دی روٹی پکائندی آئی. ایسی خصیص آئی. ایک دن تے جڑا اللہ نے فرمایا نا فی جیدھا حبل من مسد, یہ بھی بڑا ضروری ہے سمجھنا. جد گردن نو نہیں آندے عربی ہے, گردن انوق ہوندی ہے, غلط ترجمہ کیتا جاندا ہے. جد اے جڑی تہاڈی روڑی نہیں ہوندی تے کی اینو آندے ہو, گنڈی. گنڈی تو ہیٹھاں تے سینے تو اچلی جگہ نو آندے جد عربی دے وچ. اے انوق ہے, اے نہیں غلط ترجمہ ہوندا ہے کہ اندی گردن دے وچ, گردن نہیں اندی گھنڈی دے ہیٹھ سینے تو اتے. ایدی 2 وجوہات ہیں.
ایک وجہ یہ ہے کہ اس نے ہار آئی جیڑی پیندی آئی تے اندر بڑے قیمتی لال تے یاقوت لگے ہوئے ہیں تے آندی آئی کہ میں سارے جڑے ہیں نا یہ میں بیچ کے محمد دی دشمنی تے خرچ کرنے اس جد دا اللہ آندا پہ کہ جتھے ہار لٹکیندی ہے نا تے آندی ہے کہ میں محمد دی دشمنی دے وچ ہے خطر سارے خرچ کرنے اسے جد دے اتے ایک دن مونج دی رسی ہو سی ہویا کہ لکڑیاں کٹھی کر کے امدی پہ بہت زیادہ لکڑی کٹھی کر لیں گھر مہمان آئے ہوئے ہیں کھانا زیادہ چاہیے کنجوس بندے دی نہیں کوئی زندگی تھک گئی تو سمجھنا آیا کراں کہ ایک چٹان آئی پتھر آئی بڑا جیا اتنے اس نے وہ پچھا کر کے رکھیا گٹھا تو خود چٹان دے اتنے بہ گئی کہ تھوڑی دیر آرام کراں پھر جانی اتوں جو نیند آئی نا ہلکی جی جھوٹا آیا تو گٹھا پچھا تے متھے دے اتنے رسی آئی کھجور نال وٹی ہوئی مونج دی او آئی گردن دے ہیٹ جد دے اتنے آئی تے گٹھا پچھا لٹک گیا اتھائی تڑپ تڑپ کے مر گئی میں تو ایک بیک گراؤنڈ دینا پہ تاکہ جب تھی قرآن کھلیں دے تو انہوں دا پورا پتہ ہونا چاہیے ہوں اسی ذرا ان دی رومانوی فلسفی آنا تفسیر کریں یہ تو تفسیر ہے جڑی کوئی بھی کر سکتا ہے جس نے بھی 8-7 سال تاریخ پڑھی ہے مختلف کتاباں پڑھی ہیں تفسیر کر سکتا ہے ہوں اسی ذرا تھوڑا جہا تصوف دے پاسے جانے ہیں عربی دے وچ اگ دی جیڑی اتے لو ہوندی ہے ان دے واسطے دو نام ہیں ایک شعلہ ایک لہب اتنے اللہ فرمائندا پہ تبت یدا ابی لہب و تب ابو لہب ابو دا ایک عربی مطلب ہے پیو ایک ابو آندھڑ عامل نو مالک نو ایک بندہ جن دے وچ کوئی صفت اتنی آ جاوے کہ ان دی ذات دا حصہ بن جاوے انہوں بھی ابو دا لفظ استعمال کیتا جاتا ہے جویں ابو العلم کہ علم اتنا زیادہ ہے کہ علم اعلیٰ ہے ابو الحکم حکمت زیادہ یہ ہے اتنی ہے کہ حکم اعلیٰ ہے ابو الخیر اے بھلائی اعلیٰ ہے ایویں ہی نیگیٹو صفتاں بھی ہیں ابو الشر یہ گناہ اتنا رج جاوے کہ گناہ ان دی ذات دا حصہ ہو جاوے انہوں ابو الشر آندے ابو جہل جیندے جہالت اتنی آ جاوے کہ جہالت ان دا حصہ بن جاوے اے لوگو ذرا ویکھو ابو الحکم تے ابو جہل دے وچ فرق صرف محمد دی دشمنی ہے حضور دے چاچے دا نام ان دا لقب ابو الحکم ہائی حکمت آلہ لیکن محمد دی دشمنی اتھے لے گئی کہ ان دا نام آج تک ابو جہل مشہور ہو گیا تبت یدا ابی لہب و تب ابو لہب شولے دا پیو شولے دا اگ دے نال بڑا عجیب رشتہ ہے اگ دا لکڑ دے نال بڑا عجیب رشتہ ہے شولے دا وٹ دے نال بڑا رشتہ ہے تے وٹ دا موم بتی نال بڑا عجیب رشتہ ہے کدی غور کیتا ہی نہیں ہن فلسفے دے وچ جاندا پیا لیکن رومانوی فلسفہ اوکھا نہیں مینوں پتہ ہے شاماں دا مزاج فکر نہ کرو زیادہ علمیت کوئی نہیں شولے تے اگ دا بڑا عجیب رشتہ ہے اگ جس لکڑ چوں نکلدی ہے اگ دا اس لکڑ نال بڑا عجیب رشتہ ہے شولے نو عرب لسان النار آندے اگ دی زبان کیونکہ شولہ سب کو اتنے جڑا حصہ ہوندا ہے نا انہوں شولہ آندے جنہوں لو اسی آنے اپنی زبان دے ہن اے لو جیڑی ہے نا اے امدی پئی ہے اس وٹ چوں جیڑی موم بتی دے وچوں نکلی ہوئی ہے تے وٹ دے ہیٹھ موم ہے جیڑی انہوں طاقت دیندی پئی ہے انہوں گلا کریندی پئی ہے کہ شولہ بلے لیکن کیسا عجیب ہے شولہ کہ جیڑی وٹ جیڑی موم انہوں زندگی دیندی پئی ہے اسے نو کھادی جاندا ہے بالکل نواں روخ ہے آج تک کوئی نہیں بولے اس دے مینوں پتہ ہے ذرا توجہ نہ سنے کہ کیسا عجیب چیز ہے لہب کہ جیڑی وٹ تو نکلتا پہ ہے جیڑی موم پگل پگل کے اپنی زندگی فنا کریں دی بھی اسے نو کھا دی جان جا جیڑی لکڑ
نو اد بھی کھائی گئی ہے تے اندے جو شولا نکلے ہے اسے لکڑ نو کھادی جاندا ہے، یعنی اپنے ماں پیو نو چٹی جاندا ہے۔ کیسا خود غرض ہے، اپنی زندگی واسطے اپنے دی بیڑی بوڑی جاندا ہے۔ تب جڑا اتنا نقصان کرے کچھ نہ رہے، منہ مہائی نہ رہے۔ پرانے زمانے سفر کرندے ہیں ساڈے بزرگ لالٹیناں لیندے ہیں، لالٹین دے وچ تیل پیندے ہیں، اون تے لو ہوندی آئی، اونوں اگ وکھائی جاندی ہے، شولا نکلدا ہے، وہ شولا اس تیل نو کھا جاندا ہے۔ اللہ فرمائندا پیا شولے دی فطرت